دے شاگرداں دے وچوں حضور دی صف اول دے وچ جڑے چند شاگرد ہیں انہاں جو ایک دا نام ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ، بہت بڑا شاگرد ہے مصطفیٰ، بہت بڑا شاگرد، مطلب جس دے استاد فخر کرتے انہاں علی، عثمان، عمر، طلحہ، حسین، حسن وہ شاگرد ہیں جنہاں سے رسول فخر کرتا ہے۔ پہلی صف دے وچ بیٹھا ہویا شاگرد فرماتے ہیں لا یحقرن احد احدا من المسلمین، خبردار کسے مسلمان دی حقارت اپنے دل دے وچ نہ لے آویں۔ جڑے ابو بکر دے نام تے دویاں نو حقارت نال ویندن او ذرا غور دے نال اے تواڈے امام دا قول ہے لا يحقرن احد احدا من المسلمين